الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون أنا علي بن حسين بن علي أنا علي بن حسين بن علي ورب البيت نحن أولى بالنبي لا یار حوالے رب دے لے او یار حوالے رب دے لمبے پئیے جدائی رب ملایا تے آن ملائیں گے اور امید نہ کائی لے او یار حوالے رب دے میلے چار دناں دے اس دن عید مبارک ہو سی اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملیں گے اللہ اور اس کے رسول کی حمد و ثنا کے بعد بے حد و حساب ان گنت اور لا تعداد درود و سلام کا نذرانہ عقیدت پیش کرنے کے بعد دوستو، بھائیوں، بزرگوں، نوجوانوں، پردہ نشین اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ رب العزت دے رحمت و فضل و کرم دے نال اے تواڈے علاقے دے اندر میری پہلی حاضری ہے۔ دعا فرماؤ اللہ اپنی بارگاہ کے اندر قبول فرمائے۔
سن سنا کے اللہ پاک ذریعہ نجات دا سبب بنا دے، بخشش دا بہانہ بنا دے اور مغفرت دا خزانہ تیار فرما دے۔ جو عنوان تسی میرے ذمے لگایا ہے، میں اللہ دی رضا و رحمت دے نال کچھ معروضات گوش گزار کرنا چاہنا ہاں۔ توجہ انہماک نال سماعت فرمایا جائے۔ جدوں سارے جان نثار ایک ایک کر کے جانا قربان کر چکے سن تے اہل بیت دی باری آئی۔ سب تو پہلے علی اکبر میدان دے اندر جانے دی تیاری کرن لگے۔ ابا جی کو اجازت لینے واسطے حاضر ہوئے۔ ادوں آپ دی عمر 17 سال سی۔ حسن و جمال خد و خال دے اندر اللہ دے حضور صلی اللہ علیہ وسلم دے مشابہ سن، بلکہ اہل مدینہ حضور علیہ السلام دے دیدار واسطے بےتاب ہوندے سن تے علی اکبر دے زیارت کر کے دل نو تسلی دے لیا کردے سن۔ جدوں آپ میدان دے اندر جان لگے، آپ دے روے مبارک دے 4 گیسو سن، 2 آگے 2 پیچھے، تے آپ نے اے رجز پڑھے، ان علی بن حسین ابن علی، میں حسین بن علی دا بیٹا واں، ورب البیت نحن اولا بن نبی، بخدا اسی نبی صلی اللہ علیہ وسلم دے قریبی ہیں۔ ابن سعد نے آپ نو آندے ہویاں ویکھ کے حیران ہو گیا۔ شمر نو پوچھیا اے کس ماہ دا پارا ہے، یہ کس کا ماہ پارک ہے، اس دا چہرہ تے چاند نالوں بھی بڑھ کے روشن ہے۔ شمر نے کہا کہ اے حسین بن علی دا بیٹا ہے۔ بخشی ہے خدا نے اسے توقیر محمد، گیسو ہیں کہ ہر زلف گیر محمد، چہرہ ہے کہ آئینہ تصویر محمد، باتوں میں ہے رنگینی تقدیر محمد، شوکت وہی، سہولت وہی، دستور وہی ہے، نقشہ وہی، انداز وہی، نور وہی ہے۔ اللہ اکبر۔ دیر تک دشمنہ دا کوئی آدمی آپ دے مقابلے اندر نہ آیا، آخر آپ خود ہی اڈی دل لشکر تے حملہ کر دیتا۔ آپ نے خود ہی ٹھڈی دل لشکر تے حملہ کر دیتا۔ آپ دی تلوار دشمنہ نے حق دے جسمن و گاجر اور مولی دی طرح کٹ دی جا رہی سن۔ 500 دے قریب سر قلم کیے جا چکے سن۔ جدوں شدت دے پیاس نے ستایا تے خیمیاں دی طرف آ کے عرض کیتا، یا ابتاہ غیرت عینایا من العطش، یا ابتاہ اے ابا جان غارت عینایا من العطش، پیاس دی شدت میریاں اکھاں ختم ہو رہی ہیں۔ امام علی مقام نے فرمایا، بیٹا تواڈے جد امجد سید عالم صلی اللہ علیہ وسلم حوض کوثر دا جام لیے منتظر نہیں۔ گھوڑا دوڑا کے پھر واپس میدان دے اندر گئے۔ پھر آپ نے تلوار دشمنہ دے سراں تے برکے سائے کائنوار بن کے چمکی۔ آمدہ جسم زخمہ دے نال چورو چورو چکیا سی۔ تھوڑی دیر سستانے واسطے کھڑے ہوئی تے مرہ بن منقذ نے پیچھے تو نیزے دوار گید۔ آپ زمین تے گر گئے نے۔ امام علی مقام نال پیار کرنے والوں واقع کربلا سننے والوں غور کرنا۔ امام علی مقام گھوڑا دوڑا کے آئینے ویکھیا تے دشمناں دے لاش دے ٹکڑے ٹکڑے کر دیتے سن۔ آپ نے اپنے نور نظر دے جسماں دے ٹکڑیاں نو جوڑیا، اٹھا کے خیمے اندر لے آئی۔ جوان علی اکبر دا لاش ویکھ کے خیمے اندر کوہرام مچ گیا۔ والدہ لاش دے نال چمٹ گئی تے نالے کے آئیں۔
واری گئے نہ قبر میں، واری گئے نہ قبر میں اماں کو گاڑ کے، جنگل بسا دیا میرے بستی اجاڑ کے، آؤں کدھر کو اے علی اکبر جواب دو، بیٹا جواب دو میرے دلبر جواب دو، پایا تھا مدتوں میں جسے خاک چھان کے، ہم نے ہے کھویا لال وہ جنگل میں آن کے۔ امام علی مقام نے تمام اہل خیمانوں صبر دی تلقین فرمائی اور کیا کہ امتحان دین والے رویا نہیں کر دی، پھر آپ نے شہزادے نو دفن کر دیا یا زمین نو خطاب فرمایا، تیغوں سے پاش پاش گئے سب جسم نازنین، رکھیوں بااحتیاط اسے دامن میں اے زمین، 18 سال کی ہے یہ دولت حسین کی، اب ہے تیرے سپرد امانت حسین کی۔ بعد اندر عبداللہ بن مسلم، عبد الرحمن بن عقیل، محمد بن عقیل، قاسم بن حسن، حضرت زینب دے دونوں صاحبزادے اون محمد، حضرت عباس باری باری ساغر شہادت نوش فرما دے گئے۔ امام علی مقام انہاں دی شجاعت و شہادت دے مناظر دیکھ رہے سن کہ خیمے وچ رون دیاں آوازاں آئیاں، آپ اندر گئے تے ویکھیا کہ ننا علی اصغر پیاس تو تڑپ رہے آئے۔ امام علی مقام اللہ اکبر، ادو علی اصغر دی عمر صرف 6 ماہ سے۔ حضرت زینب نے عرض کیتا بھائی جان ساریاں مصیبتاں منظور نے مگر اس شیر و خوار اصغر دی حالت نہیں ویکھی جاندی۔ آپ نے فرمایا لاؤ اے مینوں دیو شاید اس بچے دے کسی نو ترس آ جائے۔ آپ نے اس نو ہاتھوں ہاتھ اٹھا کے لے گئے، فرمایا اے قوم جفاگار اس دودھ پیتے بچے نے تہاڈا کچھ نہیں بگاڑیا، کم از کم ایک گھونٹ پانی تے دے دیو۔ اشکیاں دے دل پتھر ہو چکے سن، پانی دے کو گھونٹ دی بجائے حرملہ دا تیر آیا اور علی اصغر دے گلے نو چیردہ ہویا۔ امام علی مقام دے بازوں دے پہ واسط ہو گیا۔ آپ نے ایک حسرت بری نگاہ نال آسمان دی طرف دیکھا، تیر نکال کے سٹ دیتا، پھینک دیتا، خون دا فوارا گلے تو ابل رہے آئے۔ امام علی مقام نے اس خون ایک چلو بھر کے آسمان دی طرف پھینکیا اور آکھیا یا اللہ اے تا ایک علی اصغر ہے، اگر 1000 علی اصغر ہوئے ایک ایک کر کے تیری رات میں قربان کردہ چلا جاؤں، اگر تیری رضا اسی دے اندر ہے تو حسین دے بھی اسی طرح راضی ہے۔ پھرے وہاں سے جو لاشا لیے ہوئے شبیر، کھڑی تھی ڈیوڑی میں رو رہی تھی سب دلگیر، قریب آ کے بولے وہ شاہ عرش سریر، سدھارے اصغر بے شیر کھا کے حلق پہ تیر، تمہارا مالا کا خون میں بھر گیا بانو، تڑپ کے گود میں معصوم مر گیا بانو۔
ہن صرف شہزادہ زین العابدین اور امام حسین باقی رہ گئے سن۔ انہاں دے علاوہ بستان نبوی دے ساریاں کلیاں مسل جا چکی سن۔ بیمار زین العابدین نے عرض کیتی ابا جان بے شک میں بیمار ہوں، مگر پھر بھی میرے ہوندیاں گویا تسی میدان جنگ کے اندر نہ جاؤں، میں نے اجازت دے دیو۔ مگر آپ نے فرمایا بیٹا تو بیمار کیسے جا سکے گا، تم بیمار ہو تم کیسے جا سکتے ہو۔ کتنا استقلال اور حوصلہ، لیاقت پر والے ہو، لیاقت پر والے ہو، امام علی مقام دی شہادت سماعت فرمان والے ہو۔ بھائی بھتیجے بیٹے بانجے سب خون دیاں چادراں اوڑھ کے سو چکے سن، لاشن دے ٹکڑے ٹکڑے ہوئے پڑے نے، سہارے ٹوٹ چکے نے، امیداں ختم ہو چکیاں نہیں، مگر قربان جاواں زہراء دے لال تے ماتھے تے ذرا بر بھی شکن نہیں آئی۔ خیمے اندر آئی اور ہتھیار لگا کے میدان دے اندر جان دے تیارے کرن لگے۔ اتنے نازک اور امتحان دے اندر وقت بھی بہت تھوڑا، مگر آپ صبر دے تلقین فرما رہے سن۔ اتنے نازک اور امتحان دے وقت دے اندر بھی آپ صبر دے تلقین فرما رہے سن۔ تمام بیبیاں نو کٹا کر کے فرمایا میری وفات بال نہ نوچنا، کپڑے نہ پھاڑنا، آہوں بکا نالا شیون مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے خاندان نو زیب نہیں دیندا۔ لو الوداع لاش بے اب آ کے روئیو، لیکن نہ خاک اڑا کے نہ چھلا کے روئیو، زانوں پہ سر کو رکھ کے نہوڑا کے روئیو، قبر رسول پاک پہ ہاں جا کے روئیو۔ لٹنے میں صبر شکر تباہی میں چاہیے، رونا بشر کو خوف الہی میں چاہیے۔ آپ ایک ایک نو تسلیاں دے رہے سن۔ جدوں آپ گھوڑے تے سوار ہونے لگے تے ویکھیا گھوڑا کانپ رہا۔ آپ نے ویکھیا گھوڑے دے نال معصوم سکینہ کھڑی ہے اور رو رہی ہے، ابا جی مینو یتیم کر کے جا رہے ہو۔ ان میں ابا جان کس نو کہہ کے پکاراں گی۔ امام علی مقام نے گھوڑے تو اتر کے مچی نو سینے دے نال لائی اور تسلی دیتے، اس بیٹے نو تسلی دے رہے سن۔ دوسرے بیٹے دا خط آ پہنچیا۔ ایک خط امام علی مقام دی صاحبزادی صغرا دا سی جو مدینہ طیبہ ہی اندر رہ گئی سن، اس واسطے کہ انہاں دے خاوند حضرت امام حسین دے بڑے بھائی محمد بن حنفیہ دے پاس ہی رہ گئے سن۔ بات روایات دے اندر اس طرح آندا ہے کہ پنجابی دے ایک شاعر نے انہوں اس طرح نظم بنایا، حال زار دے رب رسول شاہد، عشق بارن ارضا سما بابا، تسا جدوں مدینوں کوچ گیدا، دساں کے ورتے میرے بھا بابا،
پھپھے جی زینب اما شہر بانو ملسن کدوں کلے جڑے لام بابا پوچھی کسے بیمار دی سار نہیں گئیاں مدتاں ڈھیر وے خام بابا اصغر بالغن تے گلنا ہوگ کردا ریسن وچ کلے جڑے گھام بابا ننے لال داروئی رات پچھلے جھولا نال خیال جھولا بابا کدی فاطمہ بی بی دی قبر اتے کدی روزے تے رونی جا بابا آہی میریاں ہتھیں ڈر دے اڈ جاندے ٹھنڈے صبح دی بعد صبا بابا نام رب دے صدلوں کو لے اپنے کرساں خدمت ادب بجا بابا بھیا صغر نو لوریاں دے وسانگی نالے لوانگی کول سلام بابا ایسا صغرا غریب نو پل گئیوں بخشو چاندی کوئی خطا بابا کرتا اصغر لئی ایک تیار گیدا ہتھیں دیوس آپ پہنا بابا ملن واسطے بہت اداس ہمیں کرو کرم بنا میں خدا بابا پانے برانگے کپڑے دو سانگے کھانا لوانگی خوب پگا بابا امام علی مقام اس درد بھرے خط نو لے کے خیمے اندر گئے لیاقت پر والے ہو تاری محبتاں دے قربان جاؤں خط سن دیا ایک دور دم کا حرام برپا ہو گیا خط سنانے دے بعد اب خیمے تو باہر آئے اور قاصد نو کیا کہ اس امتحان کرب و بلا دے اندر آنے والے واپس مدینہ پاک جا کے میرے بیٹی نو میرا بھی پیغام پہنچا دیا جی آپ نے فرمایا آنکھیں صغرا نو جا کے باپ تیرا کربل وسدی چوک لوٹا بیٹھا بچے آنو محمد تے اکبر اصغر قاسم اتے عباس کو کھا بیٹھا اپنے وچ مقصد کامیابوں کے سید رب دا شکر بجا بیٹھا باقی دم دا دم مہمان ہمیں لگے پریت نو توڑنے با بیٹھا آنکھیں قاصدہ خط نو چن کے تے بابا رو نیر ویخا بیٹھا میرا باغ اجاڑے آئے کر کے صبر میں تنے
تنہا بیٹھا، میری یاد ستائے تے صبر کرنا، صبر نال مقصود میں پا بیٹھا، ساکی پوریا جام شہادتاں دا، منہ شوق دے نال میں لا بیٹھا۔ ہن امام علی مقام رضی اللہ عنہ ابن سعد دے لشکر دے سامنے جلوہ فروز نہیں، کوفے فوج علی دے شیر دا روب دبدبا ویکھ لرز گئی، کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے، رن ایک طرف چرخ کوہن کانپ رہا ہے۔ آپ نے لشکر دے سامنے تشریف لا کے ان سنگ دل ظالمن آخری بار کربت رسول اور اپنی عزت و حشمت یاد دلائی، کہنے لگے حسین ہوں ابن رسول ہوں، سردار اہل قلد ہوں، جنت کا پھول ہوں۔ آپ نے کوفی لشکر دے سامنے زندگی دا آخری خطبہ دیتا، جس نے ابن خلدون نے ان الفاظ دے اندر نکل گئے دا، اے قوم اللہ تو ڈرو جڑا سب دا مالک ہے، جان دینا جان لینا اس دی قدرت اس دے اختیار دے اندر ہے۔ اگر تسی خداوند عالم جل جلالہ تے یقین رکھ دے ہو، میرے جد امجد سید الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تے ایمان لائے تے ڈرو، قیامت دے دن میزان عدل قائم ہوئے گی، اعمال دا حساب کیتا جائے گا۔ میرے والدین محترمین اپنی آل دے بے گناہ خونہ دا مطالبہ کریں گے، حضور سید الانبیاء صلی اللہ علیہ وسلم جنہاں دی شفاعت گناہگاراں دی بخشش دا ذریعہ ہیں، تمام مسلمان جنہاں دی شفاعت دے امیدوار نے، او تم سے ہی میرے جان نثاروں کے خون نہ حق کا بدلہ طلب کریں گے، او تواڈے چو میرے جان نثاران دے خون نہ حق دا بدلہ منگن گے۔ تساں میرے اہل و عیال عز و تفال تے موالی وچوں 70 تو زیادہ شہید کر چکے ہو، ہن میرے قتل دا ارادہ رکھ دے ہو، خبردار ہو جاؤں ایسے دنیا دے اندر پائیداری و قیام نہیں، اگر سلطنتی تما دے اندر میرے در پہ آزاد ہوتے میں نے موقع دے ہوں، میں عرب چھوڑ کے دنیا دے کسی اور حصے اندر چلا جاواں، اگر اے منظور نہیں اپنی حرکات تو باز آ جاؤں، اسی اللہ دے حکم اور اس دی مرضی تے صابر میاں شاگر میاں۔ امام علی مقام دے زبان تے پاک کلمات سن گئے، بہت سارے کوفیاں دی اکھاں وچ آنسو آ گئے، او جان دے سن اسیں برسر ظلم و جفا دے اندر، اور امام مظلوم حق تینے ابن سعد صورت میں کہ گھبرا گیا، کہنے لگا تسیں قصہ مختصر کرو، ابن زیاد دے پاس چل کے یزید دے بیت قبول کر لو، ورنہ جنگ دے بغیر کوئی چارہ نہیں۔ اس بات تو حضرت امام بخوبی واقع سن، مگر آپ نے خطبہ تمام حجت واسطے فرمایا سی، باطل دے ہاتھ تے حق پرست کس طرح بیعت کر سکدے نے۔ آخر شمر دی بڑکائی ہوئی قوم تنے تنہا اور مظلوم شہزادہ تے تلوار چلان واسطے تیار ہو گئی۔ لیاقت پر والے جدو امام علی مقام نے دیکھیا یہ لوگ جنگ دے بغیر ٹلنے والے نہیں نے، آپ رجت پڑھتے ہوئے میدان دے اندر آ گئے، انا علی ابن انا علی انا علی الخیر انا ابن علی الخیر من آل ہاشمی کناتی بہذا مفخرا حین افخروا
وجدی رسول اللہ اکرم من منا ونحن سراج اللہ فی الناس اذکرو وفاطمة أحيي سلالة أحمد وأمي يدعى ذا الجناحين جعفر وفينا كتاب الله أنزل صادقا وفينا الهدى والوحي والخير يذكر یہ جڑے رجز پڑے نے ساتھیوں دی پرچی آئی کہ اس دا ترجمہ بھی کر دیو اللہ اکبر امام حسین دی شہادت دے غم دے اندر رونے والو اللہ پاک تہاڈا رونا اپنی بارگاہ میں قبول فرمائے میری اتنی ہمت نہیں طاقت نہیں کہ میں ذکر خیر نو بیان کراں مگر تہاڈا اصرار انا بن علی الخیر من آل ہاشم میں اس علی دا فرزند ہاں جڑے بہترین بنو ہاشم کنا فی بہذا مفخرا حین افخر نسبی فخر دے وقت یہ بات میرے لیے کافی باعث افتخار ہے وجدی رسول اللہ اکرم من منا اور میرے نانا رسول خدا سن میرے نانا رسول خدا سن وَنَحْنُ سِرَاجُ اللَّهِ فِي النَّاسِ أَزْهَرُ جو ساری خلق تو افضل سن ساری خلق تو افضل سن اللہ اکبر وَنَحْنُ سِرَاجُ اللَّهِ فِي النَّاسِ أَزْهَرُ اسی لوگ انسانیت واسطے اللہ دا روشن چراغ وفاطمہ تو حی سلالت احمدی اور میری والدہ فاطمہ نے جو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے جگر پارا سن وعمی یدعا ذل جناحین جعفر اور میرے چچا حضرت جعفر تیار ذل جناحین نے وفینا کتاب اللہ انزل صادقا سعادت اللہ دی سچی کتاب نازل ہوئی وفینا الہدی والوحی والخیر یذکر ساڈے گھرانے اندر ہدایت وحی اور نیکی دا چرچ ہے اللہ اکبر اللہ چشم فلک نے اے منظر کبھی نہ ویکھیا ہوئے گا کبھی نہ آیا ہوگا 20,000 عراقی سورما ایک طرف مدینے دا مظلوم مجاہد ایک طرف انعام اکرام دا لالچی مسلح فوج ایک طرف اور آگے حق دے اندر بانجے بتیجے بیٹے قربان کرنے والا تنے تنہا ایک طرف شکستہ دل نے خستہ جان غم زدہ غم خوردہ پھر بھی گرمی دی شدت پیاس لمحہ بہ لمحہ بڑھ دی جا رہی ایک بے حیا ابن شیر خدا دے مقابل آیا اپنے بہادران دی دینگی مار رہا سی غرور و تکبر دے اندر سرشار سی اپنے لشکر اور تنہائی امام تے نازاں سی ظالم نے تلوار کھینچی ابھی وار کر نہیں چاندہ سی ہاتھ اٹھایا ہی سی مگر فاتح خیبر دے لال نے ایک ضرب دے اندر سر کاٹ کے دور پھینک دے دا غرور و شجاعت خاک دے اندر مل گئی دوسرا بڑھیا اور چاہا کہ امام دے مقابلے اندر اپنی ہنرمندی دا مظاہرہ کر کے سیاہ دلوں دے اندر سرخ روئی حاصل کرن لگا کہنے لگا کہ بہادرانے کوئی شگن میرے بہادرینو لوامان دینے مصر و شام اور عراق دے اندر میرے شجاعت دے غلغہ لینے حسین آج تم بھی میرے داؤں بیچ دیکھو گے
کوفی دی فوج اس دی تالیاں دے نال بہت خوش ہوئی ابن سعد دے لشکراں نوں یقین سی کہ جدوں حضرت امام دے بھوکو پیاس دی تکلیف حد تو گزر گئی صدمہ نے کمزور کر دیتا ہے ایسے وقت دے اندر امام تے غالب آ جانا کچھ مشکل نہیں سپاہ شام اے سرکش گستاخ جدو امام علی مقام دے سامنے آیا آپ نے فرمایا تو مینوں جاندا نہیں جو میرے مقابلے دلیری نال آیا ہے آندا ہے سمجھدا ہے کہ بے قسم بے کم ہاں یاد رکھ تواڈی فوج دے ایک ایک بہادر دی بہادری اور سرکشی خاک دے اندر ملا دیواں گا میری نظر دے اندر تواڈے کوئی حقیقت نہیں اے سن کے شامی جوان اور تیش آیا اس نے بڑھ کے حضرت امام تے وار کیتا آپ نے وار بچا کے دے کمر تے تلوار مارے معلوم ہوندا سی کھیرا ہے جو کٹ گیا ہے ابن سعد دے لشکر نو اطمینان سے کہ ہن امام علی مقام دے بغیر اب باقی تو رہا ہی کوئی نہیں کدو تک نہ تھکن گے ایک ایک دے مقابلے دے اندر ساڑا کوئی بہادر کامیاب ہوئے گا اسی طرح یکے بعد دیکھ رہے ایک ایک سرما آندہ رہا ابن زہرا نے کسی تے سارتے تلوار ماری تے زین تک گاٹ ڈالی گردن تے ماری تو خزاں دے پتیاں دی طرح اڑنے لگے کسی دے حمائلی ہاتھ مارا تو کلمی تراش دے دا خود کاٹے مغفر اڑائے جوش و آئینے کتے کتا کر دیتے نیزہ پر اٹھا کر پٹکا پسلے پسلے چور کر دیتے کسی دے سینے اندر نیزہ مار کے تے پار کر دیتا معلوم ہوندا سی کہ زمین کربلا دے اندر لاشوں دے کھیت بو دیتے گئے نے بڑے بڑے فخر روزگار ختم ہو گئے بادران کوفہ دی ناشن دے انبار لگانے دے دشمن دے لشکر دے اندر شور برپا ہو گیا اے جنگ دا اے انداز رہا تے حیدر دا شیر کوفہ دے زنوت فالنو بیوت یتیم بنا دے گا اس دی تیغ خونے آشام تو کوئی بچ نہ نکل سکے گا موقع مت دیو چاروں طرفوں گھیر کے اخبار کے حملہ کر دیو ماہی چرخ اقانیت جورو جفا دی تاریخ گھٹا چھا گئی ہزاروں کوفی تنہا امام تے اپنے بہادری دے جوہر دکھانے واسطے دوڑ پڑے تلوار نال حملہ کر دیتا حیدر قرار دے شہزادے نے انہوں بڑھ کے روکیا اور ایسا جوابی حملہ کیتا کہ معلوم ہوندا سی کہ بکریاں درے وڑے کہ شیر تو جان بچاندا پھر رہا ہے امام حسین جس طرح گھوڑا بڑھایا یا پرے دے پرے کاٹ ڈالے دشمن حیبہ زدہ ہو گیا فوج دے پاؤں کھڑ گئے شدت کے تال نلاب دے تشنگی غالبان لگی آپ کا تارنو کاٹتے ہوئے فرات کنارے تے پہنچ گئے شمر چلایا کہ حسین نو پانی نہ پین دینا ورنہ اے ساڑا ایک آدمی بھی زندہ نہ چھوڑے گا آپ نے پانی دا چلن اٹھایا اسے حسین بن نمیر نے دندان مبارک دے تیر ماریا دہنے عطر تو خون دا فوارہ چھوٹیا اور پانی دا چلو خون دے چلو اندر تبدیل ہو گیا آپ نے سنو بھی آسمان دی طرف اچھال دیتا اللہ اکبر اللہ ابن سعد اور جمشیر بہت گھبرائے کہ کوفیاں دی عزت خاک دی اندر مل گئی تمام ناموران کوفہ دیاں جماعتاں ایک حجازی جوان تو شکست کھا گئیاں تاریخ عالم دے اندر ساڑھے نمبر دے دا اے واقعہ سنو ہمیشہ رسوا کردہ رہے گا کوئی تدبیروں میں کہ اس شیر تو اپنی بیڑاں بچا سکی یا اس نو کسی دھوکے دے نال جال دے اندر پنسا سکیے تجویز ہوئے مسلمانوں کہ تلواراں دی جنگ سے جیت نہیں سکتے حسین دی تلوار ہزاروں تے حاوی ہے اس بغیر کوئی اور صورت نظر نہیں آندے اے چاروں طرفوں امام تے تیران دی بارش کیتی جائے چنانچہ ہر طرفوں تیر برسنے لگے گھوڑا زخم دے نال چورو چور ہو گیا
جسم نازنین ہزاروں تیروں نال چھلنے ہو گیا، آج شبیر بے کیا عالم تنہائی ہے، ظلم کی چاند پہ زہرا کے گھٹا چھائی ہے، اس طرف لشکر آدھا میں صف آرائی ہے، یہاں نہ بیٹا نہ بھتیجا نہ کوئی بھائی ہے، برچیاں کھاتے چلے جاتے ہیں تلواروں میں، مار لو پیاسے کو ہے شور ستمگاروں میں، خون میں تر پیچ امامے کے ہے سر زخمی ہے، جبین چاند سے پر نور مگر زخمی، سینہ سب برچیوں سے تابے کمر زخمی ہے، تیر بیداد سے دل زخمی جگر زخمی ہے، شدت ذوف سے جس جا پہ ٹھہرے جاتے ہیں سینکڑوں تیر ستم تن سے گزر جاتے ہیں۔ امام علی مقام نال پیار کرنے والے ہو، امام علی مقام دی شہادت نو سماعت فرمان والے ہو، اولیاء قد پر دے باسیوں، یہ تو تک کے گھوڑے دے اندر سکت باقی نہ رہی، امام ایک مقام دے کھڑے ہو جاندے نے، ہر طرف تیر آ رہے نے، نورانی جسم لولے آن ہو رہے ہیں، ایک تیر آپ دی پیشانی اقدس تے لگا، یہ پیشانی مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے بوسا گاسینا، ایک اور تیر گردن دے اندر پیوست ہو گیا، ابھی آپ انہوں نے کہا لے رہے سن کے زرعہ بن شریک نے تلوار دے کئی وار کے دے، سنان نے نظام مارے جتنا جسم نے ڈھال ہو گیا، امام علی مقام جسم، امام علی مقام دا جسم نے ڈال ہو گیا، آپ زمین تے گر گئے، جسم نازنین تے 33 زخم نے زید 24 تلواران دے تیران دا تشماری نہیں، زوف دے سبب زمین تو اٹھا نہیں جاندہ، سنان بن انس نخی نے خولی بن یزید نے حکم دیتا کہ سر کاٹ لے، وہ آگے بڑا مگر ہمت نہ ہوئی، سنان نے کہا تیرا ہاتھ کیوں شال ہو گیا، پھر خود گھوڑے تو اترا اور تاجور امام مادہ سر اقدل جس میں عطر تو جدا کر دیتا، اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ محرم دے 10ویں تاریخ سن 61 ہجری بمطابق 10 اکتوبر 680 ہجری بروز جمعہ 56 سال 5 ماہ 5 دن دی عمر دی اندر آپ پر رفیق اعلیٰ دی طرف سفر فرمایا، اس میں ہوئی ہے موت کو پہیم عظیمتیں، کرب و بلا کی خاک میدان زندگی، جس نے حق کربلا میں ادا کر دیا، اپنے نانا کا وعدہ وفا کر دیا، گھر کا گھر سب سپرد خدا کر دیا، کر لیا نوش جس نے جام شہادت، کر لیا نوش جس نے شہادت کا جام، اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام۔ ظالم کوفیاں نے اسے تے اکتفا نہیں کیتا بلکہ خیمیاں دے اندر گھس گئے، سامان لوٹ لیا، آگ لگا دی، لاشاں تے گھوڑے دوڑا کے وحشت و بربریت دا پورا
سورہ سبودہ اس طرح 2 محرم نو اترنے والا قافلہ اپنے میزبان ہوتے تو بالکل ہی اجڑ چکے آسی سلیمان بن قتیبہ خود رکھیں دے مررت علی ابیات آل محمد فلم ار انشاکہ یوم جلتی وکان غیاسا ثم ازہار زینات الا عزت تلک الزرایا وقلتی میں اولاد رسول دے خیمیاں دے پاس گزریا تے میں رونق نظر نہ آئی جو انہاں دے یہاں اترنے دے وگا سی اے لوگاں دے حامی و ناصر سن ہن خود مظلوم بن کے رہ گئے نے ہائے کتنے عظیم مصائب نے امام علی مقام دے شہادتوں فوراً بعد آسمان دے کنارے تو سرخ غبار اٹھی ویکھ دیاں تمام جہان تاریک ہو گیا اس کا در اندھیرا چھا گیا کہ پاس کھڑے ہوئے آدمی دی صورت تک نظر نہیں آندی سی تھوڑی دیر بعد اندھیرا دور ہو گیا آسمان تو خون ٹپکنے لگا یہ تو تک کہ جس چیز نو ویکھ دے سن خون ہی خون نظر آندا سی جس پتھر نو اٹھایا جاندا اس نیچے تازہ خون موجود ہوندا سی تھوڑی دیر بعد غائبانہ آوازاں آنا شروع ہوئیاں اے آوازاں جنات دیاں سن اوے اشعار پڑھ رہے سن مسخ النبی جب انہم فلہم بریکن فی الخدود ابواہ من انہیا قریش وجدو خیر الجدود نبی نے انہاں دی پیشانی ہے چومی کہ روشن جس دا چہرہ چاند سی علی تھے باپ گر آلہ قریشی تو نانا ان کا تھا سرور جہاں کا وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین